ہن میرے نال رہیا وا بھاویں پورا اک سال، چیزاں میرے کول کھاندا پیندا رہیا، تے اوہ ہن اوہ اکاؤنٹ نہیں ہونے۔ ایہدے پیسے دتے اکاؤنٹ آ، جیہڑے میں ایہدے تے لائے اوہ اکاؤنٹ نہیں ہونے۔ کیوں وی، توں کھاندا پیندا رہیا؟ یار، مینوں کی پتا بھائی بھئی مثلاً ایہناں چیزاں دے ایہنے پیسے پاؤنے۔ مینوں پتا ہوندا میں کدی وی نہ ایہہ بھائی کول کھاندا۔ ہاشمی صاحب، تسی سمجھدار بندے یار، میرے پیسے دوو تسی۔ اچھا، توں ہن 39 من لیا؟ 39 کس طرح بھائی؟ مینوں دسیا سی بھئی 39 ایہنے کس طرح۔ اوہ تے توں جداں 39 کہنے آ کہ 20 دی بوتل پی لئی، 10 دی مونگ پھلی کھا لئی، 15، ایہہ تے لسٹ ہیگی تیرے کول، لکھیا کتے؟ میرے کول سارے بھائی کھاتے آ۔ میں پاگل آں؟ میرے سر تے پیسے چڑھ جان تے میں جدوں دینے آ، ایہہ پھڑ لو، ایہہ پھڑو۔ یار، ایہہ تے کوئی گل نہ ہوئی یار۔ اک سال پورا میرے نال رہیا وا، مذاق بنایا ایہنے ہر چیز دا۔ یار ہاشمی، مونگ پھلی 15 دی، 10 دیاں گڈیریاں، 20 دی بوتل، ادھا جوس وی 10 روپے دا، ادھا، مطلب ادھا پی کے دتا؟ ادھا میں پی رہیا واں جوس، میرا دل کر رہیا میں جوس پی رہیا۔ ہاں۔ ایہہ وچوں پان تھوڑا میں وی پینا۔ ادھا ہن میں جیہڑے 30 روپے جوس دے دتے، 25 روپے، اوہ ادھے ایہدے کھاتے نہیں پینے؟ بھائی، کی کرن ڈئے یار تسی؟ اپنے پیسے نوں یاد آ، میرے پیسے بھل رہیا۔ او ہاشمی صاحب، مینوں یاد نہیں، میں اکٹھی رقم تہانوں پھڑائی، 50,000 روپے دا منہ آ یار کوئی۔ یار، توں اوہنوں دسیا وا بھئی مطلب کہ توں اوہناں پیسیاں دے توں کھا رہیا؟ میں کیوں دساں بھائی؟ کھاندے نوں یاد نہیں آندا، جنے بندے نے کھا رہیا وا، اوہنوں نہیں پتا کہ میں کھا کتھوں رہیا۔ بھائی نا زیادتی بھئی تسی مینوں دسو تاں سہی۔ یارا، ایہناں پیسیاں تیرے اکاؤنٹ ہون ڈئے۔ اگے پڑھو بھائی، ساری لسٹ لکھی۔ نہیں، آہ جوتا مرمت کروایا، 20 روپے۔ ہاں جی۔ پالش کروا کے دتی۔ وہاڑی چوک اترے، مٹی گھٹا بہت چڑھیا ہویا سی جتی تے۔ تے توں وی ہر کم اوہنوں کہندا رہیا، تینوں نہیں پتا؟ ساڈے سینئر نیں بھا جی، میں کہنا ای سی بھئی ہاشمی صاحب مینوں ایہہ مسئلہ، میں کہیا چلو مینوں کی پتا بھئی ایہناں پیسیاں the list بنا دینی اے۔ 50,000 لین واری توں سینئر نہیں کہہ رہیا، جیہڑے تیرے تے لگ رہے اوہدے واری توں سینئر۔ بھائی جدوں تہانوں چاہیدا سی 50,000، تسی وی تاں مینوں کہیا بیٹا مینوں دے 50,000۔ بھائی ایہدی جتی خراب سی۔ کہندا، "بھائی میں ویکھو جتی، تھیٹر جاواں گے، بے عزتی ہوئے گی تہاڈے نال۔" ٹٹی وی نکر توں ٹٹی اے۔ اوہنے گنڈھی، اوہ جتی اوہنے گنڈھی پٹھان نال، پالش کیتی، اوہنے میرے کول لئے بھائی 25 روپے۔ 20 روپے لئے، خدا دا ناں ہاشمی صاحب، تسی وی اخیر کرن ڈئے او۔ 20 لکھے وے۔ 20 لکھے آ، 20 لکھے۔ لے 20۔ اوہ منگ 25 رہیا سی، میں 20 دتے اوہنوں۔ ہاشمی صاحب، تسی، اللہ معافی دیوے، مطلب تسی کوئی کریلے گوشت کتھوں کھادے؟ کریلے؟ گھروں میرے۔ ایہہ وی لکھے؟ بھائی ہر دوپہر 2 وجے۔ خدا دا ناں تے بھابی نے ویسے کہیا، "بیٹا توں وی کھا"، میں کھا لیا تے تسی اوہ وی پا تے۔ تے پیسے دے میں صدقہ لے کے پکانا۔ واہ جی واہ، کسے دے گھروں، مطلب اوہ نصیب ہوندا بندے دا، بندہ کوئی کھا لے تے۔ نصیب نہیں ہوندا ایداں تے تیرا 50,000 فیر اوہ کھا جاندا۔ اوہ نصیب آ۔ یار ویسے ہاشمی، ایہہ زیادتی وی، تیرے گھر آ گیا، مہمان آ، بھرا تیرا، توں اوہنوں روٹی کھوائی، کریلے گوشت، اوہ وی توں وچ پا لئے۔ ایڈی تینوں اگ لگی مطلب۔ دو گلاس پانی دے پیتے نیں، اوہ وی لکھے ہونے آ۔ جدوں کھا رہیا سی بھائی، ایہنے ویکھیا کہ ہور کوئی بندہ آیا میرے گھر؟ ایہی سی نا۔ ہاں۔ بھائی۔ تے ایہنوں میں ایس لئی کھوا رہیا کہ بھائی میرے سروں لتھ رہے پیسے۔ ایڈا کتے ماشاءاللہ ہوٹل کھولیا تسی گھر، روٹی اک واری کھا لئی، کی ہو گیا؟ یار توں تے لسیاں ویکھو لکھیاں ہونیاں تھلے۔ لسیاں وی لکھیاں نیں تے لسیاں وی لکھیاں۔ موٹر سائیکل رینٹ 2100 روپیہ۔ ہاں جی۔ مطلب کی رینٹ موٹر سائیکل کی؟ بھائی جدوں موٹر سائیکل میرے کول لے کے جاندا، میں اوہنوں دے نہیں، موٹر سائیکل توں لکھیا، مطلب کداں لے کے جاندا تیرے کول موٹر سائیکل؟ منگ کے گیا موٹر سائیکل دینا؟ بھائی ذرا موٹر سائیکل دینا، گھر کم آ۔ ٹھیک آ۔ لے گیا۔ ہاں۔ میں گھندا سی 3-4 گھنٹے۔ اچھا۔ جنے گھنٹے نہیں آیا، اونے گھنٹے دا میں رینٹ پا تا۔ یار، تیری کوئی رینٹ دی دکان آ؟ او بھائی 50,000 روپے دا دینا، میرے سروں لتھن نہیں ڈئے پیسے۔ انج لاؤنا تے مینوں پہلے تسی دسدے بھئی میں بیٹا تیرا اس طرح دینا ای۔ ماڑا بندہ ویکھ کے تسی سر ہوئے او یار۔ پیسے دیو۔ ماڑا نہیں۔ تہاڈے کول پنچایت آئی اے، بھاویں مینوں پیسے لے کے دیو ایہناں کول۔ اوہ کیہڑی پنچایت آئی اے میرے کول؟ تسی مطلب گھر والی گل آ۔ ایہہ تے ہو گیا ٹوٹل۔ بھائی نہیں، میں تھلے کنا کجھ لکھیا، مونگ پھلی 10 روپے، بدام دی گریاں، فلانا، سردائی۔ چلو۔ بھائی جو گرمیاں دے وچ، اگر گرمیاں دے وچ ایہنے کھادا وا۔ ادھا خربوزہ، ادھا خربوزہ مطلب کی؟ بھائی کھا لیا میں اوتھے، کلاں دے ختم کھا لیا میں، کوئی کی ہو گیا اوتھے یار؟ خربوزہ سی، کوئی ایڈی گل نہیں ہیگی۔ کیوں بھائی؟ او بھائی جنہاں دے کلاں تے گئے آ، ایہدے ملن والے سن؟ او میرے ملن والے سن۔ چلو تیرے ملن والے سی فیر؟ اوہناں نے مل نہیں لیاندے۔ بھائی میں تے افسوس کردا۔ اوہناں نے پیسیاں دے خربوزے، جو وی اوتھے کھان والیاں چیزاں رکھیاں، پر پیسے لگے سی اوہناں دے۔ تے یار کی ہو گیا، ادھا خربوزہ ای کھا لیا یار۔ او میرے تعلق والے سن۔ لے تیرے تعلق والے بھائی، مینوں تے تیری سمجھ نہیں لگن ڈئی یار۔ ایہہ چھڈ دیو، ایہہ چھڈ دیو، اک منٹ ٹھہرو۔ اچھا۔ ایہہ ہو گیا حساب۔ اچھا۔ سائیڈ تے کر دیو۔ اچھا۔ اسی اگلا حساب کھول لو۔ ہیں؟ اسی تے اک اک پل دا رکھیا بھائی حساب۔ اوئے اللہ معافی، 21 عدد پیشاب۔ ہیں؟ او پھٹے منہ ہاشمی، ایہہ کی 21 عدد پیشاب مطلب؟ نہیں کیتے ایہنے، پچھو۔ اوہ کیتے نیں پیسے کاہدے بھائی؟ اوہ بھائین میرے نال 210 روپے۔ میرے نال جتھے جاندا رہیا، ایہنوں واش روم جانا، لاری اڈے روکیا، اوتھے گیا واش روم، ایہدے کول تے جیب چ پیسے، اوتھے کنے پیسے دتے؟ سٹیشن تے گیا، اوتھے پیسے دتے، کنے دتے؟ میں دتے۔ واش روماں دے؟ واش روماں دے۔ آہ چار پنج تے میں کندھاں نال بہہ کے کیتے یار۔ تے کندھاں مفت بندیاں؟ او یار، معافی دے دے ہاشمی توں۔ کیہڑا بندہ یار؟ میں بدتمیزی کرن لگ جاواں گا ہاشمی صاحب، ایہہ تے یار، ٹھہر جا، ٹھہر جا، اک منٹ یار، ٹھہر جا۔ بھائین، اوہناں دی سمجھ چ نہیں گل کوئی آؤن ڈئی۔ یار، تے توں تے کم از کم ایہہ لکھ لا بھئی واش روم کے 210۔ 200۔ توں لکھیا 21 عدد پیشاب۔ ایہہ کیہڑا حساب دا طریقہ؟ بھائین، ایہنے نہیں کیتے تے مینوں ایتھے قسم دے۔ او یار، اوہنے کیتے نیں، ہر بندہ کردا یار۔ آہ کرایہ کاہدا پایا توں؟ آہ 10-12 ہزار روپیہ، فیصل آباد سے لاہور، فیصل آباد سے ساہیوال، فیصل آباد سے گوجرانوالہ۔ پنڈی، فیصل آباد سے گوجرانوالہ۔ ایہہ کاہدا کرایہ پایا؟ میرے نال ڈرامہ کرن نہیں جاندا رہیا؟ تیرے نال جاندا تے توں مطلب ایہدا کرایہ دیندا رہیا؟ گڈی ایہدی سی۔ گڈی تیری سی؟ میری گڈی سی۔ تے اوہ نال دے اگے پچھے نہیں جاندا؟ کون؟ اوہ۔ تے جدوں ایہنے پیسے دتے، میرے کول منگ نہیں رہیا۔ مینوں پتا سی ایہنے حساب کرنا، میں نہ حساب کراں۔ یار، ایہہ ہاشمی صاحب زیادتی بھئی تسی نال لے کے جاندے رہے تسی۔ تے نال لے کے جاندے، ایہدے کرایہ نہیں لگدا ایہدا؟ دس یار۔ یار، میں پہلے نہیں سی تہاڈے نال جانا شاہ صاحب، تسی تے اخیر گل کرن ڈئے یار۔ پہلے میں تیرے پیسے وی تے نہیں سی نا دینے۔ اللہ سینئر وی نہ کسے نوں بناوے۔ پر پہلے تے میں پیسے نہیں سی دینے۔ اچھا جی۔ اودوں میں کرایہ نہیں پاؤندا ساں۔ نہیں۔ تے ہن مطلب پیسے دینے تے کرایہ پاؤن لگ فیر جدوں میں 50 ہزار روپے ایہدے کول لے لیا، میں کہیا تے میں پیسے اینڈ تے وی دینے ای آ، چل نال بٹھا لاں گا، میں کٹی جانا نال نال۔ حضور، تسی مینوں دسو سی بھائی، میں تیرے اس کھاتے چ اس طرح پیسے پا رہیا۔ گوجرانوالے دا 12 ہزار روپے لیندی بھائی نا گڈی۔ ایہہ تسی تاں لکھیا وا کٹنگ کروائی، دو دفعہ کٹنگ۔ آہو بھا جی۔ تے اٹھ نو شیپاں۔ ہاں، کروائیاں، میں کروائیاں۔ حمام کے۔ سوٹ استری نہیں۔ نہلائی کے پیسے۔ یار ہاشمی، ایہہ زیادتی ویکھو تسی یار۔ بھائین جی، میں کٹنگ کران گیا، میں پیسے نہیں دیندا کٹنگ دے۔ داڑھ درد کے 250 روپے۔ داڑھ درد کی مطلب؟ سر، اوتھے چیخاں مارن ڈیا، "ہائے میں مر گیا، ہائے میں مر گیا۔" اودوں اوتھے تے ماں پیو نہیں سی ہیگا۔ یار، تے توں مطلب ایہہ تے زیادتی اے بھئی توں، اوہنے ساہ وی لیا تے توں اوہدے وی پیسے گن لئے نیں۔ بھائین، میرے نال رہنا اے، جو خرچہ ایہدے تے ہونا، اوہ پیسے میں لکھے آ۔ اک وی پیسہ ودھ لکھیا ہووے تے میں دین دا۔ بوتل، ڈھکن، لیلن دی جتی لے کے دتی۔ ایہہ اوہ کیوں لے کے دتی؟ پر لے کے ننگی پیریں پھردا کمرے دے وچ، اوتھے ہوٹل دے وچ۔ بےعزتی ہوندی، انسلٹ ہوندی۔ ایہنوں 60 روپے دی میں لیلن دی جتی لے کے دتی کہ یار توں چپل پا کے تے پھریا کر۔ واہ۔ آہ لو، رولا ختم کرو یار، مکا کر۔ کلا ایہہ نہیں ہیگا رولا بھائین۔ ہاں جی۔ ایہنوں سٹو۔ اسی اک اک روپیہ لکھیا ہوندا۔ ایہہ اگلا پرچہ کھولو۔ ہیں؟ کھولو۔ بڑے اردو دے پیپر سانبھ کے رکھے ویرے توں۔ ایہہ نکر، اوہ پہلے سٹارٹ توں پڑھو اتوں۔ ہاشمی، مطلب توں کی زیادتی کر رہیا یار؟ یار، مہمان آئے میرے، میں ایہنوں کہیا، 1000 روپے دتا کہ یار اوہناں واسطے آئس کریم لے آ۔ ہوٹل چ دوست بیٹھے سی، تن کپ آئس کریم دے، باقی 290 روپے بقایا، ایہنے اج تک واپس نہیں کیتے۔ اوہ ویکھو لکھے، آئس کریم بقایا۔ پٹرول لکھیا یار، پٹرول پی گیا تیرا۔ یار۔ پٹرول اتنے کا، گاڑی دھلوائی۔ ہیں؟ ہاں جی۔ ہاشمی صاحب، گڈی تے تہاڈی سی نا، میں گڈی بازاروں دھواؤن لگا، میرے کھاتے چ پے جانی یار۔ ظاہر اے جدوں اگے بہنا فرنٹ تے یار، لگنا کہ خدا دا ناں، توں کیہڑا بندہ ایں یار توں؟ سمجھ ای نہیں رہیا کسے گل نوں یار، کسے پاسے وی نہیں آ رہیا توں۔ ہن آہ کتھے؟ یار ہاشمی، میری گل سن یار، چھڈ دے بس، ہن نہ پرچہ نہ کڈھیں کوئی۔ او میں بھائی لعنت پاؤنا سارے پیسیاں تے۔ توں 11,000 بندا، 39,000 توں گنا تا، میرا ویر 11,000 دے یار۔ لو، موقع چھڈ یار ہاشمی۔ اک منٹ ٹھہرو۔ ہاں جی۔ ایہہ جی ہے؟ اک منٹ ٹھہرو۔ کی کرو بھئی؟ ایہہ اوہ پرچی اے جیہڑی میوزک دی اے، جیہڑی گڈی دے وچ میرے ڈیک لگا، ٹیپ ریکارڈر لگا، گانے سنے۔ لتا کشور انج سندا وا جیویں ایہدے اوہ خالہ وا تے اوہ ایہدا ماموں آ، انج سندا اے۔ یار ویسے ہاشمی حد کردا یار توں۔ دیکھا ایک خواب تو یہ سلسلے بنے، 20 روپے فل سانگ۔ ٹھہر جا، اگے لکھیا اکھ لڑی بدو بدی، 1/27 انترا 10 روپے۔ 1/27 انترا 10 روپے لائے۔ او بھائی، میرے کول جیہڑے رستے ایہدا کی رولا وا؟ ایہہ کی آ؟ سر، ایہہ پورے نے گانا، میوزک دا مزہ نہیں لیا، سکون نہیں لیا۔ کتھے؟ میری گڈی چ۔ اچھا، گڈی چ بیٹھا جیہڑا اوہ گانے سن رہیا، اوہدا دھیان گانے والا، تیرا دھیان ٹائمنگ والا بھئی توں گانے لکھ رہیا۔ سر، میں تے گڈی چلا رہیا، انجوائے کون کر رہیا ایہہ؟ ہیں؟ مفت دا۔ گڈی وچ۔ قوالی لکھی، قوالی۔ خان صاحب دیاں قوالیاں نیں ساریاں۔ قوالیاں دے وی توں پیسے پائے یار۔ ہاں جی۔ ایسا توں نہ یار، یار شاہد، میں خدا دا ناں لے یار۔ قوالیاں مفت بندیاں بھا جی؟ یار۔ نہیں، جتھے ریکارڈنگ ہوندی، اوہ پیسے نہیں لیندے۔ خان صاحب پیسے نہیں لیندے سنان یار، اوہ خان صاحب نے دتے آ۔ تے میری گڈی چ نہیں لگے بھائین۔ دوے پیسے۔ تینوں خدا دا ناں ای، مینوں 11,000 ای دے دے۔ خان صاحب دے پچھے 11 بندے بیٹھے تے فری بیٹھے ہوندے آ؟ اوہ جیہڑے تاڑیاں ماردے، اوہ پیسے نئیں لیندے؟ یار، اوہ تے اوہناں نے دتے، تسیں کتھے دتے آ؟ ایہہ مفت ملے دیاں سن کے کہہ رہیا کہ جی میں اوہ۔ آہ جیہڑی گڈی میں ڈرائیو کردا نا، جاندیاں ایہہ لے کے جاندے ہوندے آ، میں لے کے آؤندا سی ایہناں نوں۔ ایہہ پیسے اجے میں وچوں کڈھے ای نئیں بھائی۔ ہاں۔ ایہہ توں پاؤنے آ؟ میری گڈی ایہہ کیوں چلاوے؟ ماما لگدا اے؟ گیئر، بریک، سارا کجھ سسٹم، گیئر لانا، بریک، کلچ۔ پیسے ایہناں نے 39,000 دے دتا وا۔ یار ہاشمی صاحب، ختم کر دے۔ 11,000 دے۔ پرچی نہ کڈھیں ہاشمی، میں تینوں ایتھوں کڈھ دینا ای ہن۔ 11,000 دے دے ویرے، بس گل۔ 11,000 روپیہ کداں دینا؟ او بس کر۔ اوئے بھائی، او نئیں، اسیں نئیں لینی۔ میں من لیا یار۔ آہو یار، اسیں من لیا۔ ہاں۔ دلوں من لئی، تیری بن گئی۔ تیری بن گئی۔ 11 دے۔ 11 دے یار۔ 11,000 دے۔ 11 رہ گئے؟ ہاں۔ جی۔ اوہ گڈی چ اے سی وی چل رہیا سی میرا۔ یار، ایہہ توں ہن میرا نئیں بندا، نہ بن، توں 11 تے من۔ میں بدتمیزی کراں گا شاہ صاحب، میری گل ذہن چ رکھ لو۔ او توں وی تے گھنٹہ ہو گیا کہی جاندے آ۔ اوئے، مینوں یاد پیا آ گیا۔ پیسے کڈھ یار، توں کی ہو؟ یار، میں دو دفعہ چارجر دتا، چارجر والی پرچی میں تہانوں دکھانا۔ نئیں، رہن دے۔ پرچی رہندی؟ او یار، 39,000 نا، ہاں جی۔ مک گیا، مک گیا۔ ہاں۔ 11 دے۔ دے یار 11۔ میری گل سن لو۔ ایسے توں تہاڈے شاگرد نا تہاڈے نال بے وفائیاں کر کے جاندے آ۔ کیہڑے؟ کئی جن۔ جدوں خدمت کردے نا، اودوں نئیں پتا لگدا اوہناں نوں۔ جدوں انٹروڈکشن اپنی کرانی ہوندی نا، اودوں استاد نئیں ہوندا اوہ۔ جدوں منٹ بعد اوہدے گھر جا کے اوہدی کٹائی کردے نا، اودوں ایہہ بھل جاندے آ۔ اودوں نئیں ایہناں نوں یاد ہوندا کہ اک استاد دی بعد چ وی عزت کرنی اے۔ ایہہ نمک حرام ہوندے بندے بڑے، بہت سارے۔ صحیح، صحیح۔ ایہہ وی اوہناں چ شامل آ۔ تے جدوں آپ 50,000 لیا سی، اودوں نمک حلال سی؟ گڈ۔ 11 منگیا ساں شاہ تیکوں رو کے۔ کیہڑا میں دو ڈھائی منگ لئی۔ منگ لئی۔ مینوں پیسے دے دے۔ پیسے دے۔ جدوں ایہناں نوں کوئی نئیں نا جاندا، اودوں بڑا احترام کرن گے۔ اچھا۔ جدوں ہلکا جیہا چار بندے پچھانن لگ پین، اودوں سمجھو ایہہ نمک حرام ہو۔ میری مجبوری سی اودوں۔ کی؟ میری مجبوری سی، مینوں کوئی جاندا نئیں سی، کوئی گل نئیں سی، تسیں میرے استاداں پیا سی، میرا فرض سی تہاڈی سیوا کرنا۔ ہن مینوں شکر اللہ دا چار بندے لبھ گئے ہور اگیوں، مینوں اگیوں لجاندے نیں، کوئی ایدھر، کوئی اودھر، کوئی اودھر۔ بیٹا، جتھے مرضی چلا جا، واپسی تیری ایتھے ای اے۔ میں نئیں ویرے۔ کیونکہ جیہڑے بندے سہارا، جیہڑے بندے اوئے میں کہنا میرا 11,000 دے، توں فیر گل۔ یار میری گل سن، توں شاگرد ٹون دیکھو ایہدی۔ ایویں ای گل ودھائی جانے، پیسے کڈھ تے میرے۔ ایسی بوٹ ورگی شکل اے۔ ہیں؟ یار ہاشمی صاحب، بہرحال گل اے، تہانوں شاگردی کرنی، استادی کرنی وی نئیں آئی، شاگردی کرنی وی نئیں آئی، تہاڈی مہربانی اے، تسیں پیسے دیو بس۔ سجاد صاحب، تسیں فیصلہ کر دیو جو کرنا۔ لو۔ پیسے کیش دینے۔ اے بھائی سب توں بہتر اے، تسیں کرنا فیصلہ۔ کیش لے دیاں تینوں، جتھے وی ٹک لگے۔ بھاجی، نئیں، ایداں دا وی ٹک نہ لگے، نئیں، مینوں ٹک لگ جائے۔ کیش لے کے دیاں گا نا، کوشش کراں گا 11 ای ملے، لیکن ہاں، بھاجی، مہربانی، یقین کرو، بڑی پریشانی۔ ڈن ہو گیا۔ تسیں جناب اپنا گڑگیلا صاحب، ہاں جی۔ 11,000 روپیہ ہن اینڈ رہ گیا تہاڈا۔ جی بھاجی، اینڈ رہ گیا، ہاں جی۔ 10,000 روپیہ کیش دوا دیاں تہانوں۔ چلو بھاجی، دوا دیو، مٹی پاؤ اتلے 1000 تے۔ لعنت بھیجو۔ اوہدیاں وی سمجھ۔ ہن اسیں کنے دینے تہانوں؟ ہن تسیں دینا 10,000 روپیہ۔ 10,000 روپیہ ہن تسیں لینا ہاشمی صاحب کول۔ جی، جی، ہاں جی۔ ٹھیک اے جی۔ ہاں جی۔ ہاشمی صاحب، تسیں کداں دینا 10,000 روپیہ؟ لے، کداں کی، اکٹھے ای دینے آ۔ آہو۔ 10 اے نا؟ 10، ہاں۔ 3 میں ہنے ای دینا۔ ہاں۔ لے۔ نقد۔ تے سارے کھاتے تے لکیر مار۔ نئیں، نئیں، جے نقد دینے نا، فیر میری گل سنو، فیر کم از کم 10 آ نا، تے 8 دے، 3 نئیں۔ 8، 8 اے؟ 10 تے لینا تاں 2 تے چھڈ نا ہن۔ 8,000 روپے نقد دیو۔ ایہہ تسیں پنچایت کرنی؟ او بھائین، 10 دینا، 10 دینا۔ 2 تے چھڈ نا۔ ٹھیک اے، ہیں؟ توں اجے وی 2 چھڈاں؟ ہاں، 2 چھڈ نا، کوئی نئیں تاں 8,000 روپے۔ ہن تیرا کنا دینا؟ ویرے، ہن دینا۔ 8 رہ گیا ہن۔ 8 رہ گیا۔ 8 رہ گیا۔ ہن کنے دینے تسیں؟ پر میرے کول تے ایہہ وی کنے دینے؟ 8,000 تیرا رہ گیا پچھے ہن۔ 8,000 رہ گیا تے 8,000 تے وی دینا ہولی ہولی اوہدے۔ او بھاجی، خدا دا ناں، تسیں 8 تے مکاؤ نا، 8 تے لے کے دیو یار۔ ایہہ بندے نے تہانوں 8 چ وی کوئی جھپ مار دینا وچ کوئی۔ یار، قسطاں کُسطاں نئیں کرنیاں، توں کیش کنے دینے؟ یار، پہلے تینوں نئیں دتے؟ 750 میری جیب چ ہیگا ایس ٹائم۔ ہاں، ساڈھے، ہیں؟ 750۔ نئیں، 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 8,000 روپیہ منیا ہن، 8,000 روپیہ اوکے ہو گیا۔ ہاں۔ 8 تے ٹک لگ گیا۔ ہاں جی۔ 8 تے ٹک لگ گیا۔ ہن تیرے کول کنے آ؟ ہاں، ہن کنے آ؟ میرے کول 750۔ نئیں، 750 نئیں، کتھے 8,000، کتھے 750۔ پنج جو میری جیب چ ہیگا، میں اوہی گل کرنی۔ 5,000 تے دے ایہناں نوں۔ 5,000 دینا، باقی لکیر فیر دینا۔ 8 چوں 3 ای چھڑایا تیرے کول۔ تسیں بہت سوہنا چھڈائی جا رہے بھائی۔ 3 ای چھڑایا، ہور تینوں کی ایتھے کر لئیے؟ مار دے اوہنوں فیر۔ خون کڈھ لا اوہدا۔ ایہہ تہاڈے کولوں تے باہر گردہ ویچ دے اوہدا۔ تیرے کول 50 اوہنے لے لیا تے ہن کھا جا اوہنوں۔ توں وی تے حد کرن ڈیا۔ ہن 5 دینا نا ایہدا۔ او دے دے، 5 ای دے دے تیرے۔ او یار۔ او جے میں تینوں لعنت پاواں، دے 5 ای دے۔ دے، 2 وٹے میرے تے۔ لو جی۔ لعنت اے میرے تے، تینوں میں 50,000 دے بیٹھا۔ اوہو۔ میں کہندا مینوں رنگیلے، میری گل سن۔ نہیں بھا جی، گل نہیں کرنی۔ 5000 لینا، ہن تینوں پنج لے کے دینا میں۔ ہاں جی، پنج۔ پنج لے کے دینا۔ ہاں جی۔ ٹھیک اے جی، پنج۔ پنج تے گل کی، اکٹھا لینا، اکٹھے دے، کنے دینا؟ اکٹھا دے بھائی۔ ہن ایہدا میں پنج دینا نا۔ ہاں جی۔ تسیں کر دیو فیصلہ، تہاڈے تے چھڈیا میں، تسیں جو کیش، ادھار کوئی نہیں کرنا۔ ادھار نہیں ہونے۔ نقد دینے آ۔ نقد دیاں گا۔ دے 3000 روپے دے۔ دے جلدی، ہیں؟ 3000 روپے دے، نقد ملن۔ بھائی، پنج وا، تسیں اوہ پنج چوں وی گھٹا تا دو۔ آ تے پنج چوں دو چھڈ دے گا تے کی مر چلا واں؟ دے تن۔ سانوں تسیں مروانا پائن، میں حساب لا لیا تہاڈا۔ ساڈی نا زندگی، اسیں نا یار، ہن 3000 روپے دے تے ٹک لگ گیا، توں 3000 روپے دینا۔ 3000 دے، او بھائی، 5000 تے لگا جانی صاحب، تسیں وی اخیر کرن ڈئے۔ کی جے پنج دے وچوں دو چھڈ چنگی میں ہن کنا وا تیرا؟ تن۔ ہیں؟ پنج چوں دو چھڈ وی دے گا، کچھ نہیں ہوندا، میں بیٹھا نا۔ کنا وا تیرا؟ کسر گھٹا دیاں گا۔ تسیں تے بیٹھے ہی، مینوں تے دیوو۔ میں کسر گھٹا دیاں گا۔ اوکے۔ تن۔ کنا وا تیرا؟ تن رہ گیا ہن۔ ہن 3000 روپیہ اسیں ایہدا دینا وا۔ ہاں جی۔ ٹھیک آ، اوہ دس کداں دینا ہن؟ او یار میرا ویر، جلدی کر، میں جانا۔ میری گل تے تینوں یقین نہیں آنا بھائی۔ ہاں جی۔ جو تسیں کہنا نا، اوتھے ٹک۔ 3000 روپیہ تیرا دینا وا۔ ہاں جی، 3000۔ اپنی خوشی نال چھڈ دے وچوں جو چھڈنا۔ کی میرا چھڈنا؟ دل تے ایہہ کہندا میں دو تن ویسے ایہناں دے چھڈ دیواں خوشی نال۔ یار، میری گل سن نا استاد، بکواس نہ کر۔ اچھا۔ تیرے ہاشمی، تیرے نصیباں چ نا بے فیض تے غدار تے منافق شاگرد نیں۔ اچھا جی، اسیں منافق ہو گئے پیسے لینے؟ توں کدوں شاگرد آ؟ توں تاں مکر گیا۔ تے مکرنا ہی جدوں پیسے سارے مکر گئے بعد چ۔ ایڈا کتے سینئر۔ آہو۔ چھڈاؤ، تن چوں کنے چھڈانے؟ تن چوں وی چھڈاؤ۔ اوئے آہو یار، تن چوں کچھ تے چھڈ نا ہن۔ او ٹھیک اے بھائی، خدا دا ناں ای، مینوں 2500 ہی دے دیو یار۔ چلو۔ 500 چھڈ دتا یار، او میں۔ 500 تے توں یار پٹ کے چھڈیا نا۔ ہاں جی۔ ہن خوشی نال وی چھڈ نا۔ ہجے، ہیں؟ خوشی نال تھوڑا چھڈ، میں تینوں کہیا خوشی نال چھڈ، ایہہ تے توں لڑ کے چھڈیا 500۔ لو جی، 2500 دینا ہن ہاشمی صاحب تسیں۔ ہاں جی۔ ہن زیادتی نہیں۔ ہن ایتھے میرے ڈیرے تے زیادتی نہیں ہونی۔ ہاں جی۔ ہن 2500 روپیہ دینا وا، ہن اوہ بس دے اوہنوں تے کم ہن 2500 تیرا نا بھائی۔ ہاں، چل دے، دے۔ قسطاں بنا لو جیویں تسیں۔ قسطاں کُسطاں نہیں کرنیاں اسیں، کیش دے کنے دینے آ۔ او یار، توں دینے آ تے نہیں دینے؟ نقد دی گل کر، نقد۔ نقد میرے کول تے ہن 500 ہوئے گا میرا خیال اے جیب چ۔ لے 1500 دے ہن۔ آ 15 ہی، 1500۔ ہاں، گڑگیلے ٹھہر جا۔ گڑگیلے، 2500 چوں 1000 چھڈ وی دے گا۔ بھاجی، پیسے میرے رقم آ۔ کچھ نہیں ہوندا، 1000۔ ویکھ لو، ساڈے نال زیادتی ہو رہی بلا کے ایتھے۔ مر نہیں چلا، 1000 نال میں بیٹھا نا، ٹینشن نہیں لینی۔ ہن 1000 لینا؟ نہیں، نہیں، 1500 لینا، 1000 چھڈنا، 2500۔ لے ہن 1500 تے میں گل کراں۔ دے یار۔ 1500 دے، من گئی، لے 1500۔ سانوں نہیں سی پتا کہ ایتھے ساڈے 1500 کداں دینا ہن؟ جلدی کر، 1500۔ دینا یا نہیں دینا؟ 1500 تے کڈھ یار۔ 500۔ کیہڑا بندہ یار توں؟ 500 میں اج دے دینا۔ او بھائی نہیں، سانوں ہنے ایتھے چاہیدے نیں۔ پورا 1500 دینا میں ایتھے۔ 1500 دینا، اسیں ایداں نہیں لینا پائے۔ کچھ ہے بڑا یار۔ میں تاں یار اک منٹ۔ پیسے کڈھ میرا ویر۔ بدتمیزی اچھی نہیں ہوندی۔ او پیسے کڈھ ایتھے۔ تیرا 1500 روپیہ رہندا، توں گلاں کنیاں کرن ڈیا۔ یار توں کیش، او بھائی ادھار اک سیکنڈ دا نہیں ہونا، ہنے گل کر کی کرنا ای۔ تسیں منگایا، میں تہاڈے کول لینا پیا۔ ہاں، ٹھہر جا۔ ہاں جی، 1500 روپیہ دینا، کی کرنا؟ پر میں 500 روپے دے بچیاں واسطے اوہ سموسے پکوڑے کھڑنے سی، میں تے اوہ لے کے آیا سی۔ بچیاں نوں سموسے پکوڑے، میرے بچیاں نوں نہیں۔ نہیں، دیکھنا، 1500 چوں میں 500 تے میں چھڈا لاں گا 1500 چوں۔ لیکن ایہہ 1500 چ وی چھڈاؤنا؟ مینوں تہاڈی پنچایت دا مزہ آ رہیا۔ میرے کول 500 روپے بھا جی، لے لینا تسیں، آپے دے دینا۔ 1500 روپیہ ہاشمی کڈھ دے۔ کڈھ 1500۔ من گئے 1500، ہن 1500 بس؟ ہاں، 1500 توں کہیا نا۔ 1500 دینا نا تیرا۔ ہاں جی۔ لے لئیں تھوڑے تھوڑے جتھے اینے دے۔ نہیں، اکٹھے دی گل کر، اکٹھے۔ اکٹھے میرے کول 500 آ بھا جی۔ نہیں، چل 500 میں پاؤنا، 500 میں پاؤنا۔ 1000 دے ایہنوں اکٹھا۔ تے اگلا 500؟ اوہ مینوں یاد آ گیا۔ او چل 1500 چوں ہن 200، 400، 500 دا کی ہن توں لڑائی پائی؟ پتا نہیں 250 آ کہ کنا۔ سوہنے مینوں پیسے پورے کرا رہے، مینوں تہاڈے پیسے ایہناں دے مرا۔ 1000 روپیہ بھاویں، 1000 روپیہ میں تینوں دینا۔ کدوں؟ ہنے، ہنے دیاں گا 1000 روپیہ۔ لیکن لعنت بھیج ایہو جیہے حساب تے، ختم کر۔ ڈن ہو گیا، 1000 ٹھیک آ؟ نہیں، نہیں، 1500 ہی۔ 1000 روپیہ۔ پرچی رہندی سی۔ اوئے! او تیری پرچی دے ہتھی دی تیسی ہویا بھائی، تیری پرچی۔ آ ویکھ لو، میرا حساب پڑھ رہیا۔ ہن ایہدا 1 روپیہ نہیں جے میں دینا۔ میں 1 روپیہ نہیں جے دینا ہن۔ یار توں 1500 کہنا، رولا کنا رہ گیا؟ 500 دا رولا رہ گیا۔ پرچی پاڑ تی، پیسے۔ 500 دا رولا رہ گیا، توں کہہ۔ نہیں بھائی، کاہدا 500 دا رولا جی؟ 1500 سی نا۔ 1500 ہی آ۔ تے جتھے اینے چھڈے اوتھے 500 چ مر چلاں۔ آ تے 500 چ میں 1000 روپیہ دینا تینوں میں، 1000 روپیہ دینا یار، 1000 روپیہ دینا۔ 500 چھڈ دئیے وی۔ لعنت بھیج، پرے چھڈ دے، اوکے کر۔ تسیں آہ پرچی پڑھ لیندے نا تے 2500 ایہدے نکل آنا۔ 1000 روپیہ، 1000 روپیہ ٹھیک آ، ہن دواں، دواں؟ دیو۔ چل ٹھیک اے، تیرے کول میں 2500 لینا وا۔ ہاں، تسیں لینا میرے کول۔ اوہ جیہڑا 2500 تیرا میرا لینا۔ آہو۔ اوہ 1000 کٹ لے، 1500۔ لو جی۔ چل دے بھاجی دا۔ 1500 دے نا میرا۔ اوہ تے تہاڈا میرا حساب آ، 15۔ 1500 دے۔ اوہ ٹھہر جا اک منٹ۔ اوہ کیہدا حساب آ؟ تہاڈا میرا۔ تے ایہہ ہن 1000 میں نئیں من لیا؟ ہاں تے؟ تے اوہ ایدھر آ گیا نا، اوہنوں فارغ ہو گیا، اوہدے تے توں دے دتے۔ ہن 1500 رہ گیا میرا، میں تہانوں دینا 1500۔ تے دے 1500۔ یار، کیہڑا بندہ یار، اپنے واری شروع وی ہو گیا۔ بھاجی، پیسے کیوں نئیں دے رہیا ایہہ؟ میں ایہنوں دتے نئیں؟ توں کیہڑے دتے؟ ایہنے کیویں بدتمیزی نال میرے کول لئے آ۔ میں نا تہاڈے سامنے سارا حساب ہویا۔ منٹ لاؤنا، نین نقش خراب کر دینے آ۔ بھاجی دا توں اوہ تے پیسے دے چل۔ ایہدے تے چپیڑاں کھائیں گا۔ شاہ صاحب، اک منٹ۔ یار، ایہہ کیہڑا بندہ یار؟ او بھائی لیا، میرا 1500 کتھوں دینا ہن؟ 2500 چ 1000 ہے، کڈھ دے، 1500 کتھوں دینا؟ بھائی، تہانوں تے میں ملدا گلدا رہنا، تہانوں دے داں گا۔ ایہہ تے بندے کہ تسیں کیہڑے حساب نال میرے پیسے پورے کرا دتے یار؟ ہاں، تیری رضامندی نال کرائے آ؟ توں نئیں منیا سارے حساب نال؟ زبردستی کیتی تیرے نال؟ پیسے دے۔ یار، ٹھہر جا شاہ، 1500 روپیہ دے نا میرا۔ بھاجی، میں تہانوں دے دیاں گا۔ کدوں؟ اگلے میں تہاڈے کول آواں گا نا ایتھے، تہاڈے کول تھوڑا بہتا کوئی کم کر جاں گا یا ڈرامے شروع ہو لین، تہانوں پہلی پیمنٹ تہانوں پیسے دینے۔ ڈرامے ساڈے بند ہیگے۔ 1500 روپیہ تیرے کول میں لینا۔ مینوں یاد آ۔ چلو نکلو، شاباش۔ ایہہ میں وی لسٹ چ لکھ لینے جدوں کتے۔ اوہ تیرا میرا حساب آ۔ چل نکل، چل۔ یار، گل ودھا رہیا یار، بندہ یار۔ بدتمیزی نہ کر۔ ایہنے اپنا اک اک روپیہ پورا نئیں کیتا میرے کولوں۔ ایتھے تہاڈے کول پنچایت کدھ لئی لوائی؟ نہ توں سینئر آ تے نہ میں جونیئر آ، نہ توں ایکٹر آ ایتھے، نہ میں ایکٹر آ، میں منٹ چ پل جانا وا۔ بھاجی دے پیسے دے، میں تینوں کہہ رہیا۔ اوئے، نہ، نہ۔ میں تیرے بٹن بٹن توڑ دیاں گا ایتھے۔ نہ، نہ، ایتھوں نہ پھڑ یار، ایدھر منہ کر۔ ایتھوں نئیں پھڑنا بس۔ ایہہ زیادتی ہوندی آ۔ توں کسے ہور دا گجھی۔ یار ہاشمی، نہ، نہ۔ زیادتی نہ کر، ظلم نہ کر ماڑے۔ ظلم نہ کر، ایتھوں نہ پھڑ۔ میری گل سن، ایدھر دیکھ گڑگیلے، نہ، میری گل سن ایدھر۔ 1500 روپیہ تسیں بھاویں مینوں۔ اک منٹ بھاجی، اوہدے نال بہت زیادہ تسیں پھڑی جان ڈئے مینوں۔ ایداں دے بندے انگریزاں دے جنازے دے اگے صرف لائٹ پھڑ کے جاندے، او می ہو۔ ایہہ تے ہو گئی نا تیری آئٹم۔ پیسے دے اوہناں دے۔ او پیسے بھائی، میرا کم اوہناں نال، میرا لین دین آ، تیرا نئیں ہیگا۔ ایہہ پیسے نہ دیوے، تسیں مینوں دسنا بھین۔ نہ تینوں دسنا، توں ساڈا سوہرا لگدا نا، تینوں دسنا۔ لو جی ناظرین، حساب مک گیا۔ ہاں جی۔ اچھا، مٹھیائی تے منگا اتھوں 200 دی۔ ہجے وی میں منگاؤنی؟ میں چھڈے آ بھاجی۔ رولا مکایا تیرا، اوہنوں دے نا 200۔ بھاجی، اوہ منگاوے مینوں تے، میرے تے پلے کجھ نئیں پیا، میں 11,000 چ وی سارا۔ او کڈھ نا، تیرے کول کنے پیسے آ، ہتھ پا جے۔ یار نئیں یار، ایہہ کیہڑی گل ہوئی؟ مٹھائی منگا، تیرے پیسے لتھے آ۔ چلو میں مٹھیائی منگوا دینا تہانوں۔ 200 دی مٹھیائی آ لے کے آ۔ میں کہہ دینا۔ 200 روپے منڈے نے۔ لو جی ناظرین، 200 دی مٹھیائی، 1500 ایہنوں میں ایہدے کول لینا ہن۔ باقی شاہ صاحب نے، ایہہ شاہ صاحب دے جیہڑے سارے لتھ گئے نیں، رولا مک گیا۔ ایہہ ہوندی اے پنچایت۔ اگر تسیں تھوڑا عقل نال فیصلہ کرو نا، تے نہ اوہ ناراض ہوندا، نہ اوہ ناراض ہوندا۔ ٹھیک اے جی؟ تے گل ایہہ اے کہ حق سچ دی گل کرنی چاہیدی اے۔ اللہ حافظ۔